پوچھیا اللہ نے انسان نو کیویں بنایا ہے؟ فرمایا کہ پانی دے قطرے تو بنایا ہے۔ پھر پوچھیا گیا سونیا اللہ نے اپنی جنت نو کیویں تیار کیتا ہے؟ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک اٹ اللہ نے سونے دی لائی ہے تے دوجی اٹ اللہ تعالی نے چاندی دی لگائی ہے۔ او جیڑا گارا ہے ساڈا گارا نہیں، جویں مستری کی کردے نے سیمنٹ دے اندر تھوڑا سیمنٹ ریتا پوتا جڑے ٹھیکے ڈھکے والے نے، اللہ دے عذاب تو ڈریا کرو۔ اللہ دے بندیوں اے تے ویکھیا جی او جنت دی گل کردا پیاں وا جس جنت دیاں خوشبوئاں نے گارا لگیا ہے۔ میرے محبوب نے فرمایا اللہ نے کستوری دا لایا ہے، اللہ نے گارا لگایا ہے تے کستوری دا لگایا ہے۔ جیڑیاں کنکریاں نے موتی لولو یاقوت نے تے اللہ نے ایڈے پیارے پیارے موتیاں دے نال جنت سجائیے، جیڑی او دی مٹی ہوئے گی وہ مٹی زعفران دی ہوئے گی۔ ایک دے واسطے جڑے آج روزے رکھ دے نے اپنے رب نو منان واسطے قیام کر دے، قرآن پاک پڑھ دے نے، اللہ پاک نے انہاں واسطے جنت سجائی۔